دامد اور میں اج دے خطاب اندر اس بھاگاں والی ماں دی بارگاہ وچ ہدیہ محبت پیش کرن دی نیت لے کے آیا کہ جے دے بطن اطہر وچوں مصطفیٰ دا میلاد ہویا ہے، یعنی حضرت سیدہ کائنات مخدومہ عالم جناب سیدہ آمنہ بنت وہب رضی اللہ تعالی عنہا صلاۃ اللہ و سلام اللہ علیہا آپ دا ذکر خیر کرنا ہے۔ آپ دا ذاتی نامی اسم گرامی آمنہ اور آپ دا تعلق خاندان قریش دی ہی ایک شاخ بنو زہرہ دے نال ہے۔ یاد روے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اے حضور دے صحابی نے اور عشرہ مبشرہ وچ شمار ہوندے نے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دا تعلق بھی بنو زہرہ قبیلے دے نال سی۔ مشکات المصابیح وچ موجود ہے، جدوں انہاں نے آنا نا تے سرکار نے اٹھ کے استقبال کرنا اور مسکرا کے فرمانا، سعد میرا ماموں جے، کسے دا ماموں ہے میرے ماموں ورگا تے لے آؤ۔ یعنی بنو زہرہ قبیلے دے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اے انس اے پیار اس وجہ تو ہے کہ اس قبیلے نال حضرت جناب نبی کریم دی اماں جان سیدہ آمنہ بنت وہب دا تعلق اور رشتہ ہے۔ حضرات آپ دے والد گرامی دا نام وہب عبد مناف دے بیٹے نے اور آپ دی والدہ دا نام برہ بنت عبد العزیٰ ہے۔ حضرت جناب سیدہ آمنہ طاہرہ صلاۃ اللہ علیہا آپ نو اللہ تعالیٰ نے یہ خوش نصیبیاں تے سبز بختیاں عطا فرمائیاں کہ آپ دے شکم پاک چوں ساڑے نبی دنیا تے تشریف لے آئے۔ اچھی بولو سبحان اللہ۔ حضرات کائنات اچ کوئی ماں کہندی ہے میں غوث دی ماما، کوئی کہندی ہے میں ولی دی ماما، کوئی کہندی ہے میں کتب دی ماما، کوئی کہندی ہے میں صحابی دی ماما، کوئی کہندی ہے میں شہید دی ماما، کوئی کہندی ہے میں تابعی دی ماما، کوئی کہندی ہے میں عیسیٰ روح اللہ دی ماما، کوئی کہندی ہے میں موسیٰ کلیم اللہ دی ماما، کوئی کہندی ہے میں یوسف صدیق دی ماما، ہولی بولے ہو سبحان اللہ۔ کوئی کہندی ہے میں حضرت جناب شیس دی ماما، کوئی کہندی ہے میں حضرت ذبیح اللہ دی ماما، کوئی کہندی ہے میں ابراہیم خلیل اللہ دی ماما، اما آمنہ فرماندیاں نے میں سارے نبیاں دے نبی دی ماما۔ اسے واسطے حضرات گرامی میں لکھی ہے مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ، مرتبے جن کو کیے رب نے عطا۔ سارے نے کہنے انشاءاللہ مزہ آ جائے گا، تازہ کلام تے تازہ دم ہو کے کہنے تے ساری تقریر وچ میں تہاڈی جان نہیں چھڑنی جنہ چکر سارے نے کیا نہیں، میں منقبت مکانی بھی نہیں۔ مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ، مرتبے جن کو کیے رب نے، کہ مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ، مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ۔ ایس مصرے تے نہ بولیا تے میں دکھ لے کے واپس جاواں گا۔ جن کا بیٹا ہے امام الانبیاء وہ آمنہ، گونج پہ جائے جن کا بیٹا ہے
امام حضرات گرامی امت مصطفیٰ کہلان والے لوگ مسلمان کبان والے لوگ چار طرح دا عقیدہ رکھ دینے نبی کریم علیہ السلام دے والدین ماجدین کریمین عزیزین عظیمین جلیلین شریفین رضی اللہ تعالی عنہما دے متعلق مسلمان کبان والا ایک گروہ اے عقیدہ رکھ دے کہ نبی پاک دے والدین نعوذ باللہ کفر دی حالت وچ مرے نے لہذا دو میں جہنمی نے ساڑا انہ کمینے لوکاں نال کوئی تعلق ہے وہ ساڑا انہ بے ادباں تے گستاخاں نال کوئی رشتہ حضرات گرامی مسلمان کمان والیاں دا دوسرا گروہ انہاں دا اے عقیدہ ہے کہ عالم فطرت دے لوگ فطرت بھی پڑھیا جاندہ ہے فطرت بھی پڑھیا جاندہ ہے اے فطرت یا فطرت تا دے نالے حضرات اے دا معنی خالی ہندہ ہے ساکن ہندہ ہے عربی دا لفظ ہے اس تو مراد اوے او دور وے کہ جیڑا دور دو نبیاں دی بعثت دا درمیانی دور ہوئے یعنی جس زمانے وچ کوئی نبی نہ آیا ہوئے وہی خدا دا سلسلہ رک گیا ہوئے حضرات گرامی اس دور دے لوگ انہاں واسطے اے ہوئی کافی ہے کہ اللہ نو ایک من دے ہوئے اللہ دے اگے چک دے نہ ہومن سجدہ نہ کر دے ہومن بس اے ہوئی گل اینا واسطے کفایت کرے گی اینا نو عذاب نہیں دیتا جاوے گا حضرات گرامی اے عقیدہ رکھن والے گل کولو نہیں کر دے اللہ دا قرآن 15واں پارہ سورۃ بنی اسرائیل دی آیت نمبر 15 دا آخری کچھ حصہ خالق و خلاق عالم ارشاد فرماندہ وما کننا مؤذبین حتی نبعث رسولا خیر ہوئے تواڈی بول دیو اللہ فرماندا ہے اسی عذاب دین والے نہیں کنہ لوکانوں اس قوم نو کہ جدے وچ اسی نبی نہ بھیجیا ہوئے until we send the messenger to them جدوں تک اسی انہاں وال کوئی پیغمبر نہ بھیجیے اسی اس قوم نو عذاب دین والے اسی انہاں لوکاں نو عذاب دین والے نہیں لہذا نبی کریم علیہ السلام دے ابا جان سرکار دی ولادت با سعادت تو پہلے ہی وصال کر چکے سن سرکار دی 6 سال عمر شریف ہوئی حضرت اماں آمینہ دا بھی وصال ہو گیا یعنی اعلان نبوت تو پہلے پہلے دو میں ہی چلے گئے لہذا اے دور فطرت وچ گئے نے انشاءاللہ دو میں نجات یافتہ نے اسے واسطے تے پھر میں کہہ رہا ہوں کہ مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ مرتبے جن کو کیے رب تیسرا عقیدہ وے نبی پاک دے والدین کریمین شریفین علیہم السلام اے دو میں دین ابراہیمی تے سن اور ملت ابراہیمی تے قائم سن اور اے توحید والے سن ایمان والے سن لہذا انشاءاللہ اے ناجی وی نے تے بہشتی وی نے حضرات گرامی چوتھا عقیدہ بمب دلیلیں نہ لوکاں دے کول حضرات گرامی او عقیدہ اے وے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب دی خوشی واسطے اپنے محبوب دے والدین نو زندہ فرمایا سرکار دا کلمہ پڑھایا ایس گلتے بندی جو سبحان اللہ دومانو اللہ تعالیٰ نے حضور دے خوشی واسطے حضور دی رضا واسطے زندہ فرمایا دومانو سرکار نے اللہ دے حکم نل کلمہ پڑھایا پھر دومیں وفات پا گئے اے عقیدہ رکھن والا کلہ میں ہی نہیں یا سنی بریلوی علماء تے خطبائی نہیں بلکہ اے عقیدہ مفسر قرآن امام قرطبی دا بھی عقیدہ ہے اے عقیدہ مفسر قرآن امام فخر
الدین رازی علیہ الرحمہ دا وی عقیدہ ہے اے عقیدہ خاتم الحفاظ امام جلال الدین سیوطی دا وی عقیدہ ہے اے عقیدہ امام ابن حجر مکی علیہ الرحمہ دا وی عقیدہ ہے اے عقیدہ حضرت جناب امام زرقانی دا وی عقیدہ ہے اے عقیدہ جناب سیدنا یوسف بن اسماعیل نبہانی علیہ الرحمہ دا وی عقیدہ ہے اے عقیدہ محمد دیاں زلفاں دے ہر قیدی دا عقیدہ ہے سرکار دے ہر عاشق تے حضور دیاں زلفاں دے اسیر دا عقیدہ ہے صدقے جاواں یار نبی پاک علیہ السلام دی خوشی تے رضا واسطے اللہ کریم نے سرکار دے والدین نو زندہ فرمایا تے حضور دا کلمہ پڑھایا یہ گل میں کولونی کر کے جاواں گا بے شمار کتاباں وچ روایات موجود نے پر میں جڑا ایگزیکٹ ریفرنس پیش کرن لگا خود زیارت کر کے آیا امام اجل امام سہیلی علیہ الرحمہ دی عربی زبان دی کتاب الروض العنف دار الکتب العلمیہ بیروت دا چھاپا کل جلداں 4 جلد نمبر 1 صفحہ نمبر 299 ہوتے اے دوویں حدیثاں موجود نے جڑیاں پڑھ کے سناون لگا وا کلیدیاں چ ٹھنڈ پاون لگا وا عقیدہ مضبوط بناون لگا وا ایمان نو جلا پہنچاون لگا وا ہاتھ پھڑ کے مدینے دے بازار دی سیر کراون لگا وا کریم علیہ السلام دا فرمود خوشبودار سرکار دی حدیث پاک سرکار دا عمل اما عائشہ نے بیان کیتا ان عروۃ بن زبیر رضی اللہ تعالی عنہ قال ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم سأل ربہ ان یحیی والديه فأحياهما له وآمن به ثم أماتهما أو كما قالت رضي الله تعالى عنها بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمان دینے حضرت ام المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمان دیاں نے ایک دہاڑے نبیاں دے شہنشاہ نے اللہ کولوں سوال کیتا ربا میری ماں تے میرے بابا نو میرے واسطے زندہ کر دے چنانچہ حضرت اما عائشہ فرمان دیاں نے فَأَحْيَاهُمَا لَهُ اللہ کریم نے سرکار دی رضا واسطے اپنے محبوب دی خوشی واسطے حضرت آمنہ تے عبداللہ نو زندہ کر چھڑیا سبحان اللہ اچھی آواز نہ گرامی فرماندیاں نے وآمن بھی پھر دوماں نے حضرت عبداللہ تے بی بی آمنہ پاک نے نبی پاک علیہ السلام تے ایمان لے آندہ حضور محبوب رب غفور دا کلمہ طیبہ پڑھیا ثم اماتہما پھر دوماں نو اللہ پاک نے دوبارہ موت دی وادی وچ اتار دیتا حضرات گرامی پھر میں کیوں نہ کم مرتبے جن کو کیے رب نے عطا منا مرتبے جن کو کیے رب نے عطا کئی بندے پوچھن گے جی کینج زندہ ہو گئے میں کہنا وا قرآن اٹھا جس طرح حضرت ابراہیم نے اللہ دے حکم نال 4 پرندیاں نو ذبح کیتا سورہ بقرہ وچ موجود ہے 4 پرندیاں نو ذبح کر کے حضرت جناب سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دے حکم نال چنجاں وکھریاں کر دتیاں پنجے وکھرے کر دیتے بالوں پر وکھرے وکھرے کر کے پہاڑاں تے گوشت دے ریزے ریزے بکھیر دیتے پھر اللہ دے حکم نال آواز ماری 4 پرندے زندہ ہو کے گوشت جڑ گیا پر تے کھمب جڑ گئے حضرات پنجے جڑ گئے چنجاں جڑ گئیاں زندہ ہو کے چون چون کر دے سرکار ابراہیم دے قدماں وچ حاضر ہو گئے
اج میں دبکا نہیں مارنا تانوں کیونکہ میں گھروں ہی فریش آیا حضرات گرامی مصطفیٰ لجپال آمینہ دے لال دے والدین کنج زندہ ہوئے جس طرح قرآن دسدا ہے حضرت ابراہیم دے حکم نال اللہ دے آرڈر نال 4 پرندے زندہ ہوئے اسی طرح حضور دے والدین بھی زندہ ہوئے بلکہ حضرات پڑھو اللہ دا قرآن سورہ بقرہ دے اندر موجود ہے حضرت موسیٰ دے دور وچ قتل ہو گیا تے قتل سکے رشتہ دار نے کیتا اللہ دے حکم دے نال حضرات قاتل دا پتہ لگان واسطے اللہ نے فرمائی کہ گائے نو ذبح کرو او دے گوشت دا ایک مخصوص پارچہ مقتول دے جسم دے نال مس کرو جسم نال مس کیتا گیا مقتول اٹھ کے بیٹھ گیا اپنے قاتل دا نام دسیا تے پھر فوت ہو گیا جس طرح حضرت موسیٰ علیہ السلام دے دور دا مقتول زندہ ہویا ہے اسی طرح محمد دے والدین بھی زندہ ہوئے نے صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھو اللہ دا قرآن جس طرح حضرت جناب عزیر علیہ السلام نو اللہ نے اپنے نبی نو 100 سال تو بعد دوبارہ زندہ کیتا اللہ دے نبی تے زندہ ہوئے نال آپ دا گدھا جدیاں ہڈیاں بھی گل کے مٹی اچ مل گئیاں سن وہ بھی زندہ ہو گیا جس رب نے حضرت عزیر نو تے حضرت عزیر دے دراز گوش نو زندہ کیتا اسے رب نے مصطفیٰ پاک دے والدین نو زندہ کیتا اللہ دا قرآن پڑھ حضرت عیسیٰ علیہ السلام قبران تے جا کے مردیاں نو زندہ کر دینے اور جس طرح حضرت جناب عیسیٰ دے کہن تے مردے زندہ ہوندے نے اسی طرح اللہ دے حکم نال میرے آقا دے والدین زندہ ہوئے نے نالے حضرات گرامی آؤ میں دوسری حدیث اسی کتاب دی اسی جلد دے اسی صفحے تو سناوا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرما دیا نے حجۃ الوداع تو واپسی دا موقع میں اپنے آقا دی میت وچ سان سفر جاری سی اچانک مقام ابوا آ گیا جتھے مصطفیٰ لجپال دی امی جان سیدہ آمینہ دی قبر شریف ہے سرکار نے فرمایا عائشہ جی آقا حکم ہوئے فرمایا تو ایتھے اونٹ دے کول بیٹھ میں امی دی قبر دی زیارت کر کے آواں گا حضرت عائشہ کہندیاں نے میں رک گئی سرکار گئے روندے گئے نین ساون بھادوں دی طرح برس دے پینے کہندیاں نے انہا حضور روئے کہ میں بھی روئی پر جدوں سرکار واپس آئے حضور دا چہرہ پہلے دن دے کھڑے ہوئے گلاب دی طرح کھڑیا ہویا ہے میں عرض کیتا آقا جدوں گئے سو تے رو رہے سو حتیٰ کہ فبقیت لبکائی کا پاڑے رون دی وجہ تو میں بھی رون دی رہی ہاں آقا جی اکھاں سرخ ہو گئیاں رو رو کے پر ہن جدوں تسی واپس آئے ہو تے پہ ہس دے ہو وجہ کی یہ نبی پاک دی مسکراہٹ دوبالہ ہو گئی فرمایا ذہبتو بقبری آمینہ تا امی میں اپنی اماں جان حضرت آمینہ دی قبر دی زیارت واسطے گیا سا میں قبر دے قریب کھلو کے رب کردگار پروردگار دی بارگاہ وچ عرض کیتا ربا میں تیرا محبوبہ میری محبت دی لاج رکھ کے میری ماں نو زندہ کر دے رب کردگار نے میری ماں نو زندہ کر دیتا آمانت میری ماں کلمہ پڑھ کے میرے تے ایمان لے آئی فرد اللہ پھر اللہ نے میری ماں نو وفات دی وادی وچ دوبارہ اتار دیتا صدقے جاواں مینوں بہتیاں گلاں نہیں آندیاں میں انی گل کہنا چاہنا حضرت جناب محدث دہلوی علامہ عبدالحق علیہ الرحمہ آپ اشعۃ اللمعات فی شرح مشکات وچ لکھ دینے آپ فرماندے نے اس حدیث دی سند تے شبہ نہ کریں اگرچہ اے حدیث موضوع یعنی من گھڑت نہیں ضعیف ہے پاویں ضعیف ہے پر یہ سنداں اتنی کثرت وچ نے کہ اے حدیث حسن بلکہ حدیث
صحیح دے درجے تے فائز ہو چکی ہے بلکہ مقدی گل مقامات ٹوبے والے ہو سانو نہیں بہتیاں گلاں آندیاں تو کہ مصطفیٰ کریم دے والدین نو نعوذ باللہ جہنمی تے دوزخی لگ جائے گا پتہ یاد رکھی مفسر قرآن سید محمود آلوسی علیہ الرحمہ نے بڑی ڈاٹی تے ڈونگی تے بڑی پکی گل لکھ دیتی تفسیر روح المعانی اندر فرماندے نے اے مولویو مصطفیٰ دی ماں تے باپ دے ایمان تے بحث کرنے والے ہو منو خطرہ ہے تسی آپ کافر ہو گے مرنا ہے فرماندے نے منو تے انج دا خطرہ ہے کہ کدھر تو آپ ہی بے ایمان ہو کے نہ مر جاویں سرکار دے والدین دے ایمان تے بحث کرنے والے تیرے باپ نو کوئی کلا ہی انپڑھ کہہ دے وے دیہاتی کہہ دے وے تو ناراض ہو جانا ہے اوے مصطفیٰ لجپال دی ماں نو کیڑے منہ نال جہنمی کہنا ہے کیڑے منہ نال حضور دے ابا جان نو دوزخی تے کافر کہنا ہے مشرک کہنا ہے غیر مؤمن کہنا ہے حیا کریا کر ملا قیامت دے دن سرکار نو کی منہ وکھائیں گا سرکار دا دل دکھے گا اپنی ماں دی بدخوائی سن کے یاد رکھی بیڑے گرک ہو جانے نہیں اللہ دا قرآنی تے سورۃ التوبہ دی آیت نمبر 61 دا آخری حصہ اللہ فرماند ہے والذین یؤذون رسول اللہ لہم عذاب علیم فرماندہ ہے لوگو جن نے میرے رسول نو تکلیف دیتی یاد رکھو دے واسطے دردناک عذاب ہے مولوی صاحب کتھے جاؤ گے جے حضور نے قیامت دے دن منہ پھیر لیا سرکار دے والدین دی عزت کریا کر حضور دی امی جان تو صدقے تے قربان ہو جاؤ کیونکہ ساڈے نبی دی امی ہے تے جے ماما دی تعریف کریے تے پتر راضی ہوندے نے عامر نال مل کے سرکار دی شفاعت دی امید رکھ کے سرکار دی امی جان دی بارگاہ عالیہ وچ ہدیہ محبت و عقیدت پیش کر تے کہہ دے مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ مرتبے جن کو اور شعر سنے ہو کہ باعث تخلیق کائنات نور مصطفیٰ باعث تخلیق کائنات نور مصطفیٰ باعث تخلیق کائنات نور مصطفیٰ سنی جن کے شک میں پاک سے ظاہر ہوا وہ آمنہ جن کے شک میں پاک سے ظاہر ہوا تواڈیاں ماواں دی خیر ہوے جے ٹر گئیاں نہیں اللہ جنتاں وچ اونچے کر دے وے اے نبیاں دے نبی دی ماں دی بارگاہ وچ ہدیہ محبت پیش کرو مل کے کہو جن کا بیٹا ہے حبیب کبریا وہ آمنہ جن کا بیٹا ہے حبیب ہر ہفتے عبد الرحمان فریدی ساڈا بھرا ساڈے واسطے نعرے لاندے نے اج انہاں واسطے اسی نہ نعرہ لا دئیے ایتھے اگے آؤ نعرہ تکبیر لاؤ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت والدین مصطفیٰ زندہ باد والدین مصطفیٰ آبا بین مصطفیٰ آبا بین مصطفیٰ آبا بین مصطفیٰ حضرات گرامی مرتبے جن کو کیے رب نے عطا اور
اور حضرات گرامی اللہ کریم جل شانہ نے خود منتخب کیتا حضرت آمینہ نو نور مصطفیٰ انہاں دے شکم وچ رکھیا اے زمیندار بندے بیٹھے ہو چودھری بندے بیٹھے ہو ایمان نال دسو یار مفتی گجرات مفتی احمد یار خان نعیمی گجراتی علیہ الرحمہ آپ نے بمب دلیل پیش کی تھی آپ فرماندے نے مصطفیٰ کریم دی امی جان نو مشرکہ کہن والے ہو اوے مشرک تے پلید ہندے نے اپنے چار چفیرے ویکھو جٹ دی بیوی جٹی نو اتنی عقل دیتی ہے اللہ نے وہ جدو مجھاں گاواں دا دودھ چوندی ہے انہوں جاگ لاندی ہے پھر جدو دے وچوں مکھن کڈ دیے مکھن دے پیڑے کڈ کے توتے ہوئے برتناں نو دوبارہ دھو کے صاف کر دیے پھر انہاں دے وچ اللہ دا نور ہے نا دودھ پھر دودھ رکھ دیے وسیم القادری صاحب جملہ تواڈے نام جے سادہ جملہ حضرات گرامی جٹی نو اینی عقل ہے کہ وہ صاف برتن وچ اللہ دا نور پاندی ہے گندے پانڈے وچ اللہ دا نور دودھ یا مکھن یا گھی نہیں رکھ دی اوے اللہ نے مشرک دے مشرکہ عورت دے پیٹ وچ اپنا نور رکھ دیتا اب پاگل خانے داخلہ لے جا گئے زندہ باد ڈٹ کے زندہ باد حافظ عبید اللہ صاحب نے نعرہ لایا ایس پور تو ساڑی تقریر سنن واسطے آندے نے عظیم عالم دین دے پتر نے اللہ پاک انہاں دے بزرگانو جنت الفردوس وچ اچے مقام عطا فرمائے اے شیر میں انہاں دے نام کرن لگا تے اے دا ثواب انہاں دے بزرگانو پیش کرن لگا تے ویکھیو میں کی لکھیا ہے کہ چاہیے تھا نور احمد کے لیے کوئی امین چاہیے تھا حضرات امین کنو کہندے نے امانت دار نو اللہ نے اپنا امان اپنی امانت یعنی اپنے محبوب دا نور رکھنا سی کسے پیٹ وچ تے اللہ نے کنو منتخب کیتا چاہیے تھا نور احمد کے لیے کوئی امین چاہیے تھا نور احمد کے لیے کوئی امین منتخب جن کو خدا نے خود کیا وہ آمنہ منتخب جن کو خدا نے خود کیا وہ آمنہ منتخب جن کو خدا نے بولو بولو انشاءاللہ آواز سیٹ ہو جائے گی قاری صاحب پچھلے جمعے دا بدلہ لے رہے ہیں پچھلے جمعے میں کیا سی آواز کوٹ دیتی جو انہوں نے ڈبل کر دیتی ہے بہت ہی کھول دیتی ہے منتخب جن کو خدا نے خود کیا وہ آمنہ سارے آنے کہنے منتخب جن کو خدا نے جن کا بیٹا ہے حبیب کبریاء حضرات گرامی اللہ کریم نے انتخاب کیتا جناب سیدہ آمینہ طاہرہ دے شکم انور دا تے کس طرح کس حسن دے نال انتخاب کیتا احوال ملاحظہ ہو منظرہ سیرت حلبیہ دے اندر موجود ہے حضرت سیدہ آمینہ پاک جس قبیلے وچ پیدا ہوئیاں آپ حضرات گرامی آپ دے قبیلے دے اندر ایک بچی پیدا ہوئی اس بچی دا رنگ جمدیاں بڑا کالا سی یا پھر دے چہرے تے ایک
حصہ کالا سی جنویں دے والد نے بدشگونی سمجھیا اپنے واسطے انہوں غیر مبارک سمجھیا اپنے غلام نو بچی تھما کے کہن لگا جا دور چلا جا ٹویا کڈ کے اس بچی نو دفن کر کے آ جا حضرات اس بندے نے غلام نے اس بچی نو اٹھایا جدا نام سودا رکھیا گیا سی بچی نو اٹھایا دور چلا گیا جا کے ٹویا مارے بچی نو رکھن لگا رکھ کے مٹی پان لگا ہاتھ فے غیبی تو ندائے سروش آئی اوہ خبردار اس بچی نو دفن نہ کریں حضرات بندہ ڈر گیا اوزار اوتھے سٹے تے اس بچی نو سینے لایا تے دوڑے آکے ایدے والد نو کہندے نا عالی جناب میں اے فریضہ انجام نہیں دے سکدا تسی کسے ہور کو لوئے کم کروا لوا انہیں آکھیا وجہ کی یہ اس نے ساری سچویشن دس دیتی کہندے میں اس بچی نو ٹویا کڈ کے رکھ کے مٹی پان لگا سا اچانک غیب تو آوازاں آن لگ پئیاں میں سمجھیا میری موت واقعی ہو جائے گی اگر میں اس بچی نو دفنایا لہذا میں اس بچی نو دفنا نہیں سکدا اے فریضہ کسے ہور دے ذمہ لا باپ نے جدوں ایک گل سنی انہیں حضرات اس بچی نو زندہ در قبر کرن دا فیصلہ واپس لے لیا اس بچی نو پالنا شروع کر دیتا جدوں اے بچی قبلہ بابا جی ایک وریام والے بابا جی جڑے نے بیٹھے قیام پور والے توڑے نام جملہ اے حکایت توڑے نام کیونکہ پنڈاں دے بندیاں نو دیسی گلاں بہت پسند ہوندیاں نے حضرات گرامی جدوں اے بچی جوان ہوئی غیر انسانی قوتاں دی مالک سی اور انتہا درجے دی بلا درجے دی قیافہ شناس جویں ایپا مسٹری ایک علم دست شناسی کہ لوگ ہاتھ پڑھ کے او عالم دست دیندے نے مستقبل وچ تیرے نال کی ہونا ہے اسی طرح قیافہ شناسی بھی ایک علم ہے حضرات سودا بلا دی قیافہ شناس ہے چہرے ویکھ کے اعضائے جسم ویکھ کے دست دیندی ہے مستقبل وچ تیرے نال کی ہون والا ہے ایک دہاڑے سودا دے دل وچ پتہ نہیں کی گل آئی کہن لگی یا بنی زہرا اے بنو زہرا قبیلے دے لوگ اپنیاں بچیاں تے بیٹیاں تے بہواں نو بہناں نو ماواں نو سوریاں نو اکٹھیاں کر کے میرے ڈیرے تے لے آو انہاں آکھیا خیر تے ایویں کہن لگی میں ایک پیش گوئی کرنی ہے کیونکہ میرا علم دسدا ہے اس قبیلے دیاں عورتاں وچ ایک نظیر رہوے یا پھر ایک ایسی عورت ہے جدے شکم وچوں کوئی نظیر پیدا ہوئے گا کیا اچھا ہی گل ہے ساریاں بیبیاں بہو بیٹیاں ماما بہناں نو اکٹھا کر دیتا گیا سودا ایک بی بی نو کہندی یہ میرے کول آئی جا ایک بی بی آئی سودا نے اعضائے جسم ویکھے چہرے دے اعضاء ویکھے حضرات سر مار کے کہندی ہے نہیں دوسری نو بلاندی ہے سر مار کے کہندی ہے نہیں تیسری نو بلایا چوتھی نو بلایا پنجویں نو بلایا کردیاں واری آ گئی تیرے میرے آقا مصطفیٰ دی امی جان حضرت جناب آمنہ بنت وہب دی جناب آمنہ دے چہرے نو ویکھ کے چیخ مار کے کہندی یہ آئی بچی جے اے بنو زہرا قبیلے والے ہو میری گل نو یاد رکھنا ہادی نذیرہ او تلد نذیرہ یا تے آپ نظیر آئے یا پھر اے دے پیٹ وچوں ایک نظیر نبی پیدا ہون والا ہے جدیاں اچیاں شانہ ہون گیاں جڑا اللہ کولوں برہانہ لے کے آوے گا حضرات گرامی ہن حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ نو بشارتاں ملن لگ پئیاں ادھروں حضرات گرامی جناب عبدالمطلب والی تقریر تسی سنی ہے میرا سوا گھنٹے دا خطاب جناب عبدالمطلب نو یمن دے ایک راہب نے آکھیا سی کہ بابا جی تسی بنو زہرہ وچ جا کے نکاح کر لو حضرت جناب سیدنا عبدالمطلب آئے بنو زہرہ وچ آ کے شادی کرن لی رشتہ لبنا شروع کر دیتا تے دو رشتے لب گئے چاچیاں تایاں دیاں کڑیاں ایک اپنے واسطے منتخب کر لئی ایک جناب عبداللہ واسطے منتخب کر لئی حضرت سیدہ آمنہ نبی پاک علیہ السلام دی والدہ ماجدہ بہو بن کے حضرت عبدالمطلب دے کار آ گئیاں گویا انہ دا انتخاب اللہ نے کیتا مرتبے جن کو کیے رب نے
عطا وہ آمنہ جن کا بیٹا ہے حبیب کبریا۔ آؤ میں کچھ عقلی اور نقلی دلائل پیش کرن لگا۔ عقلی دلیل اس دلیل نو کہندے نے جڑی عقل دی ترکڑی وچ تولیے تے پوری اترے، تے نقلی دلیل اس دلیل نو کہندے نے جڑی کتاباں وچ نقل ہوندی ساڈے تک پہنچی ہوے۔ صدقے جاواں میری پہلی دلیل سماعت کرنا، جامع الترمذی شریف کتاب فضائل القرآن اندر حدیث مصطفیٰ موجود ہے۔ ان علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من قرأ القرآن واستظہرہ فأحل حلالہ وحرم حرامہ ادخلہ اللہ بہ الجنۃ وشفعہ فی عشرۃ من اہل بیتہ کلہم قد وجبت لہ النار او کما قال علیہ الصلاۃ والسلام۔ جمعہ پڑھ کے جا کے کھانا شانا کھا کے توانائی بحال ہوئے، پھر اس حدیث نو یاد کر کے ایک باری مسکرا کے کہہ دیویں سبحان اللہ۔ حضرات گرامی مولا علی تو روایت نبیان دے سردار نے ارشاد فرمایا، لوگو جیڑا بندہ قرآن مجید پڑھ کے اپنے سینے وچ محفوظ کر لیندا ہے، اللہ تعالی دی بارگاہ وچ انہوں اجر ملے گا۔ تے پر قرآن صرف پڑھ کے اپنے سینے وچ محفوظ نہ کیتا ہوئے، فَأَحَلَّ حَلَالَ قرآن پاک دیاں حلال کردہ چیزاں نو حلال جاندہ رہا ہوئے، وَحَرَّمَ حَرَامَهُ قرآن پاک دیاں حرام کیتیاں ہویاں چیزاں نو اپنے آپ اتے حرام کر کے زندگی گزارن والا حافظ و عالم و عامل قرآن ہوئے، سرکار فرماندے نے ادخلہ اللہ بہ الجنہ، اللہ اس حافظ و عالم و عامل قرآن لو آپ جنت وچ داخل فرمائے گا۔ اگلی گل نوٹس کرنے والی گل، شفعہ فی عشرۃ من اہل بیتی کلہم قد وجبت لہ النار۔ اللہ حکم دے گا، اے قاری جی، اے حافظ صاحب، اے عالم دین، اے عالم قرآن، اے قرآن تے عمل کر کے زندگی قرآن دے سنہری قانوناں تے اصولان دے مطابق گزارن والے، تینوں قرآن دے اتے عمل کرن دا بدلہ اے دینا ہے۔ اے تیرے گھر والے کھلوتے نے، انہاں وچوں 10 ایسے بندے جنہاں تے جہنم واجب ہو چکی ہے، انگلیاں پھڑ کے جنت وچ شفاعت کر کے نال لے جا۔ جملہ سنیں جی، جملہ سمجھ بھی چاہے، دو میں ہاتھ کھڑے کر کے میلاد دے چنڈے بنا کے اما آمینہ پاک دیاں عفتاں تے عزتاں نو سلام کرنا ہے۔ جنہوں جملہ سمجھ بھی نہ آوے، تیرے کو کوئی مطالبہ نہیں، اور جو بندہ مصطفیٰ کریم تے نازل ہون والا قرآن پڑھے تے او دے تے عمل کرے، حفظ کر کے او دے مطابق زندگی گزارے، او تے جاوے جنت وچ تے اپنے 10 جہنمی گھر والیاں نو جنت وچ لے جا۔ اور جدی شان وچ پورا قرآن اتریا ہے، محمد عربی اپنے ماپیاں نو جنت وچ کیوں نہ لے کے جائے؟ زندہ باد، زندہ باد۔ ڈٹ کے یار، یا نبی یا نبی، رسول کے غلام، واہ واہ کیا بات۔ اسی جوش نال کہہ دیو، جن کا بیٹا ہے حبیب کبریا وہ آمینہ، جن کا بیٹا ہے حبیب۔ پچھلے جمعے دے دبکیاں دی معافی یار، کدی کدی بندہ ڈپریس ہو کے پچھوں آندا ہے، بندہ کوئی مار جاندا ہے روند بھی تے کوئی گل نہیں، اپنے دھیاں پتراں نو جویں بندہ ڈانٹ لیندا ہے، بھیناں بھراواں نو ڈانٹ لیندا ہے۔ ساڈے پیچھے نماز پڑھن والے ہو، بھاویں بڈھے بندے ہو، پر ساڈے پتراں دی جگہ تے ہو، او ماں باپ کدی چلے ہو ڈانٹ لیندے نے، ناراض نہیں ہوئی دا۔ پچھلے جمعے دی ناراضگی نو پرا رکھ کے بولو، جن کا بیٹا ہے
حبیب کبریا حضرات گرامی پروف نمبر سیکنڈ پیش کرن لگا وا سنن ابی داؤد شریف کتاب الصلاۃ دے اندر حدیث پاک موجود ہے ان سہل ابن معاذ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من قرأ القرآن وعمل بما فیہ البس والداہ تاج یوم القیامت ضوءہ احسن من ضوء الشمس فی بیوت الدنیا لو کانت فیکم فما ظنکم بالذی عمل بهذا او كما قال عليه السلام حضرات گرامی مصطفیٰ آمینہ دلال نے ارشاد فرمایا لوگوں جو شخص قرآن کریم پڑھے گا وَعَمِلَ بِمَا فِيهِ اور قرآن پاک پہ عمل کر کے دکھائے گا لوگوں جب قیامت کے دن میدان حشر لگا ہوگا البس والداہ تاجا حضرات سرکار فرماندے نے اس عالم و عامل قرآن دے ماپیانو دومانو نوری تاج پہنائے جانگے احسن من ضوء الشمس فی بیوت الدنیا فرمایا جڑا دنیا وچ سورج چمک کے تواڈے گھراں دی ایک ایک شے نوں روشن کر دیندا ہے اوے ایس سورج دی روشنی نالوں اس تاج دی روشنی بہتی ہوے گی فرمایا اے لوگو اب خود ہی سوچ لو کہ لو کانت فیکم فما ظنکم بالذی عمل بہذا اگر حافظ و عالم و عامل قرآن کے ماں باپ کی عزت افزائی کا عالم یہ ہوگا قرآن پہ عمل کرنے والے کی اپنی عزت افزائی کا عالم کیا ہوگا پتر سعد اے جملہ تیرے نام تے تیرے اسٹائل دے نام سرکار فرمان دینے لوگو اور جڑا بندہ عالم و عامل قرآن ہوئے او دے ماپیانو نوری تاج پہنائے جانگے ملا جی تیری دو نمبری نو اسی نہیں چلن دینا لوکانو دس کے جا او جڑا قرآن تے علم حاصل کر کے عمل کرے تے او دے ماپیان دی عزت افزائی یہ ہوئے گی اور جنہ دے شہزادے دی ساری ذات دی نات بن کے سارا قرآن آیا ہے اما آمینہ تے بابا عبداللہ دی عزت افزائی دا عالم کی ہوئے گا زندہ باد جن کا بیٹا ہے حبیب کبریا وہ آمینہ جن کا بیٹا ہے اے صرف اندر والیاں ہاتھ اٹھا کے سلام ہن بولو جن کا بیٹا ہے حبیب ہن صرف بار والیاں سلام محبت ہاتھ اٹھا کے جن کا بیٹا ہے دلیل نمبر 3 نقلی نہیں بلکہ عقلی دلیل پیش کرن لگا امام ابو الحامد محمد بن محمد غزالی علیہ الرحمہ آپ دی کتاب جدا نام دقائق الاخبار یہ دے اندر ایک گل لکھی ہوئی ہے کہ جدوں قیامت دا میدان سجے گا نا ساریاں مخلوقاں نو حاضر کیتا جائے گا حساب کتاب ہوئے گا تے جڑے پرندے چرندے درندے یعنی جانور حشرات الارض جانور ہونگے انہاں نو کیا جائے گا کونو ترابا حساب کتاب ہو گئے تو مٹی ہو جاؤ سارے جانور مٹی ہو جان گے پر 10 جانور ایسے نے جڑے مٹی نہیں ہونگے جنت وچ جان گے بہت شکریہ پتر بہت شکریہ شاد آباد رہو ہس دے وس دے رہو بابا جی جنہوں میں گل سمجھ وچ آ گئی ساری تقریر سمجھ وچ آ گئی تانوں قسم لگے رب کبریا دی ربوبیت دی ایس گل نوں اورے پورے ویکھ کے اور ادھر ادھر ذہن گھما کے نہیں سننا انج فوکس کر لو نگاہاں چ نگاہاں پا لو دل نال دل جوڑ لو دماغ نال دماغ جوڑ لو انشاءاللہ سینہ مدینہ بنا کے جاواں گا
سنیو ذرا میں کیڑی دلیل لے کے آیا 10 جانور جنت وچ جان گے کیڑے کیڑے پہلا حضرت ابراہیم دا بچڑا جنت وچ جائے گا دوسرا حضرت اسماعیل دا دمبا جنت وچ جائے گا تیسرا حضرت موسیٰ دے دور والی گائے جنت وچ جائے گی چوتھا حضرت جناب سیدنا عزیر علیہ السلام دا گدھا جنت وچ جائے گا پانچواں حضرت صالح علیہ السلام دے معجزے دے طور تے جڑی اونٹنی پتھراں وچوں پہاڑاں وچوں نکلی او اونٹنی وی جنت وچ جائے گی چھٹا جانور حضرت سلیمان نال جس چیونٹی نے رانا صاحب گلاں کیتیاں او چیونٹی وی جنت وچ جائے گی اٹھواں جانور بی بی بلقیس دا پیام لے کے جان والا ہود چکی چولا بھی جنت وچ جائے گا اگلا جانور حضرات گرامی جدے پیٹ وچ حضرت جناب یونس نے قیام کیتا او مچھلی بھی جنت وچ جائے گی تے نوواں جانور حضرت جناب امام الانبیاء جس اونٹنی تے بیٹھ کے مدینے دے صحراواں وچ سفر کر دے رہے او اونٹنی بھی جنت وچ جائے گی دسواں جانور اصحاب کہف دا پیرا دین والا کتا بھی جنت سنی جملہ ہن نعرے والی گل کرن لگا انج دا نعرہ کہ ایس مسجد وچ کدی انج دا نعرہ نہ لگا ہوئے سنی دلیل حضرات گرامی او مچھلی جس مچھلی دے پیٹ اندر البدایہ والنہایہ والیاں نے لکھی ہے 3 دن یا 10 دن یا 40 دن حضرت جناب یونس پیغمبر قیام کر کے آئے حضرت یونس نو مچھلی نے کھا لیا رب نے فرمایا خبردار انو خوراک سمجھ کے ہضم نہ کریں ساڈا پرونا سمجھ کے پرون چاری وچ مگر نبی 40 دنوں تو بعد حضرت یونس علیہ السلام دوبارہ مچھلی دے پیٹ وچوں باہر آئے مچھلی نے اگل دیتا لوگ کہندے نے ویکھیا اللہ نے اپنے نبی نو سزا دتی اوے او مچھلیاں نو کھوا دیندا ہے او ظالم مولوی کدی لوکاں نو اے وی دس باہر آئے او کچھ نہ کھادا نہ پیتا پھر بھی زندہ ہی ہے جملہ سنی حضرت یونس علیہ السلام پترو میری نوی جنریشن اور میں مر جانا ہے اس دنیا تو چلے جانا ہے میریاں اے ریکارڈنگاں چل دیاں رہنیاں نے میریاں اے تقریراں تسی سن دیا رہنا ہے میری آواز ہمیشہ توڑیاں گلیاں وچ گونج دی رہنی ہے توڑیاں سماعتاں دے دریچیاں دے دستک دے دی رہنی ہے اوے دلیل سنیو اور جس مچھلی دے پیٹ اندر اللہ دا نبی 10 یا 40 دن گزار کے آوے اور مچھلی ہو کے حیوان ہو کے جنت اندر جاوے اما آمینہ اور جدے پیٹ اندر نبی نہیں نبیاں دا نبی 9 مہینے گزار کے آوے اور جنت دا باہر کی رہے زندہ باد زندہ باد بہت شکریہ بہت شکریہ جتھے بھی رہاں گا تہاڈا ممنون رہاں گا توبے والیو تہاڈیاں محبتاں قبر تک میرے نال رہن گیاں کدی سانوں یاد کر کے دعا دیویا کرو گے حیرانگی والی گل ہے مولوی جی جس مچھلی کے پیٹ کے اندر اللہ کے نبی یونس 40 دن گزار کے آئے وہ تو جائے جنت میں اما آمینہ جن کے شکم اطہر و انور کے اندر کامل 9 مہینے گزار کے صرف نبی نہیں نبیوں کی صف کا امام آئے حضرات گرامی وہ اما آمینہ جنت سے باہر کیسے رہ جائیں گی جن کا بیٹا ہے امام الانبیاء وہ آمینہ جن کا بیٹا بہت مہربانی ایک باری پھر ڈبل آواز کر کے جن کا بے
میریاں دیسی عقلی دلیلاں لیکن کتاباں نال تعلق رکھن والیاں دلیلاں پیش کرانگا۔ خصائص الکبریٰ دے اندر موجود ہے۔ حضرت ابن عبد الصمد رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے ایک دہاڑے میں صحابی رسول حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دے کر گیا، انہوں نے کھانے دا اہتمام کیتا، بچیاں نو حکم دیتا لے آؤ دسترخوان، دسترخوان تے کھانے چون دیتے گئے۔ ابن عبد الصمد کہندے نے حضرت انس نے اپنی کنیز نو حکم دیتا اور رومال بھی لے آ، وہ ایک رومال لے کے آئی، رومال تھوڑا جیا میلا سی، حضرت انس نے صحابی رسول نے اشارہ کیتا، فرمایا اس رومال کو صاف کر لو تھوڑا میلا لگ رہا ہے۔ حضرات کنیز دوڑ کے گئی، وہ بلدے ہوئے تندور دی آگ وچ رومال سٹیا، حضرت جناب ابن عبد الصمد کہندے نے میں کیا لوی پیڑا ہو گیا غر کے تے رومال سڑ گیا ہوئے گا، اس کنیز نو ہن سزا ملے گی۔ حضرت انس نو ڈانٹن گے لیکن جناب انس مسکران دے رہے، جدوں کنیز نے ہاتھ پا کے تندور وچوں کپڑے دا رومال باہر کڈ کے جناب انس نو حاجی صاحب پیش کیتا، جملہ تواڈے اتھرواں دے نام۔ حضرت ابن عبد الصمد کہندے نے میریاں حیرتاں دا ٹھکانہ نہ رہیا، میں ہاتھ چوم کے عرض کیتا صحابی رسول سمجھ وچ نہیں آیا، او لوکاں دے کپڑے میلے ہومن شہباز جملہ تیرے نام، لوکی دھوندے نے پانی نال اور اگ وچ تے کپڑے سڑ جاندے نے، اگ نو دشمنی ہے کپڑے دے نال، پر تہاڈا کپڑا سڑیا نہیں، کأنہ اللبن انج صاف ہو گیا ہے جویں چٹا دودھ ہوندا ہے۔ وجہ کی ہے لطیف صاحب جملہ تواڈے نام۔ حضرت انس بن مالک مسکرا کے بولے، فرمایا اے رومال کوئی عام رومال نہیں، ایک باری عرشاں دے پرونے دی اسی خدمت واسطے گھر بلایا، سرکار نے کھانا کھا کے اپنے ہاتھ اپنا چہرہ اس رومال نال صاف کیتا، او دن تے اج دا دن جدوں میلا ہوندا ہے اسی اگ وچ سٹ کے صاف کر لینے ہاں، چونکہ مصطفیٰ دے چہرے نو لگا ہے اگ ساڑ دی بھی نہیں کچھ بگاڑ دی بھی نہیں۔ میں پوچھنا چاہواں گا ٹوبہ ٹیک سنگھ والیو، محلہ محمد پورا، جامع مسجد حنفیہ رضویہ دے مستقل نمازیو، مسجد دے خدمت گزارو تے خیر خواہو، دیگر پنڈاں وچوں تے شہراں وچوں سید ظہیر احمد الہاشمی دا اے ٹوٹا پھوٹا خطاب سنن واسطے جلوہ گر ہون والیو، میں پوچھنا چاہنا او کپڑا جڑا حضور دے چہرے دے نال لگا او دے تے اگ حرام کر دیتی گئی، جس ماں دے شکم وچ مصطفیٰ 9 مہینے گزار کے آئے ہونگے، اماں آمنہ دا کی مقام ہوئے گا؟ پھر جھوم کے کہہ دیو جن کا بیٹا ہے حبیب کبریا وہ آمنہ، جن کا بیٹا صحیح مسلم شریف اندر موجود ہے، حضرت اسماء بنت ابی بکر کہندیاں نے ساڑھے کل ایک جبہ سی یعنی کرتا سی، او کرتا سرکار دے جسم نال مس ہون والا کرتا سی، او کرتا جڑا حضور استعمال چلے آندے رہنے، کہندیاں نے جدوں میں کوئی بندہ بیمار ہو جانا لوکاں وچ شہرت سی، لوکاں نے اس مریض نو لے کے ساڑھے کل آ جانا، اسی مصطفیٰ پاک دا جبہ دھو کے پانی پیالے وچ پا کے دینا، مریض نے پینا مرض جاندہ رہنا۔ ہاشمی پوچھنا چاہتا ہے اور جڑا جبہ مصطفیٰ دے جسم دے نال لگے، اگر او دی شان ہے جدے پیٹ وچ مصطفیٰ نے 9 مہینے گزارے، آمنہ دا کی مقام ہوئے گا؟ جن کا بیٹا ہے حبیب آمنہ، جن کا بیٹا ہے
اگلی دلیل سماعت کرنا سنن دارا قطنی دے اندر موجود ہے. اے ہوئی حضرت اسماء بنت ابی بکر اینا دا بیٹا جناب حضرت عبداللہ ابن زبیر زبیر بن عوام جنہ دا نامی اسم گرامی عشرہ مبشرہ وچ شمار ہندہ ہے. اینا تے پوری سوا 1.5 گھنٹے دی میری تقریر موجود ہے انٹرنیٹ تے جرا دل کرے جا کے سماعت کر سکتا ہے. حضرت زبیر بن عوام دا بیٹا عبداللہ بن زبیر حضرت اما عائشہ صدیقہ دا پانجا حضرات گرامی حضور دی خدمت اقدس دی اندر حاضر. سرکار نے سینگیاں لگوائیاں پچھنے لگوائے جسم وچوں خون نکلیا. سرکار نے ایک برتن وچ پا کے فرمایا عبداللہ زبیر دے بیٹے آقا حکم ہوئے. فرمایا اے مصطفیٰ دا نبوت والا خون لے جا. آقا کی کراں؟ فرمایا دور کتے سوٹیا جتھے کسے دا پیر نہ آوے. حضرات عبداللہ بن زبیر گئے باہر جا کے پی لیا. حالانکہ قرآن کہندے خون حرام ہے اور عشق دا مفتی ساریاں مفتیاں تو وڈا مفتی ہے جڑے عشق دا فتوہ لیندے نہیں. اور ٹکے ٹکے دے وکن والے مفتیاں دے فتویاں دی پرواہ نہیں کردے. جڑے لاکھ والا فتوہ اور دیندے نے 50,000 والا اور دیندے نے غریب آدمی واسطے اور تے امیر آدمی واسطے اور امیران دے جنازیاں تے ہور فتوہ غریبان دے جنازیاں تے ہور فتوہ امیر دی شادی تے طلاق دا ہور فتوہ غریب تے نکاح تے طلاق دا ہور فتوہ. عشق سب تو بڑا مفتی ہے. عبداللہ بن زبیر نے آپ دا خون نوش کر لیا تے حضور دی بارگاہ وچ آ گئے. اما حضرت جناب اسماء بنت ابی بکر دا بیٹا جدو حضور دی بارگاہ وچ آیا سرکار نے فرمایا عبداللہ آ گئے ہیں جی آقا. فرمایا خون سوٹا ہے آقا جی. فرمایا کسی ایسی جگہ تے نہیں سوٹا جتھے کسی دا پیر آ جائے. مسکرا کے کہتا سونیا ایسی جگہ تے سوٹا ہے پیر تے کی نظر بھی نہیں جانی. جملہ توڑے نام عاشقان رسول دے نام. حضور میں توڑا خون مبارک پی لیا. فرمایا کیوں پیتا ہی قرآن نہیں پڑھیا خون تے حرام ہے. عرض کیتا آقا اے خون کیڑا کوئی عام انسان دا خون ہے حبیب رحمان نبیان تے مرسلین دے سلطان دا خون ہے. آقا میرے عشق نے منو حکم دیتا میں خون پی لیا. نبی پاک نے فرمایا جا پھر ستائی خیران تیرے تے جہنم دی آگ حرام ہو گئی ہے. ہاشمی پوچھنا چاہ رہا ہے اور جس کے جسم کے اندر مصطفیٰ کے لہو کا آدھا پیالہ چلا جائے اگر اس پر جہنم کی آگ حرام ہے. وہ جڑا مصطفیٰ حضرت آمنہ پاک دے شکم وچ 9 مہینے مکمل رہ کے آیا ہے. اما آمنہ دا کی مقام ہوئے گا. ہاں جہنم دی اگ حرام بولے ہو جہنم دی اگ. ایس عقلی دلیل دے نال ایک نقلی یعنی نقل ہون والی دلیل بھی پیش کر دے ماں. امام جلال الدین سیوطی علیہ الرحمہ آپ دی کتاب الحاوی للفتاوی دار الکتب العلمیہ بیروت دا چھاپا جلد نمبر 2 صفحہ نمبر 224 ان علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حبت جبریل علیہ السلام علیہ فیقول ان اللہ یقرئک السلام وہو یقول انی حرمت النار علی صلب انزلک وعلی بطن حملک وعلی حجر کفلک او کما قال. عاشقان مصطفیٰ الرٹ ہو جو گل بڑی سونی لے کے آیا. سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ جبریل آیا تے جبریل آ کے کہندے حضور اللہ دا سلام لے لو نال ایک پیغام لے لو. جبریل میں سلام لے لیا پیغام کیے. عرض کی تا سونیا اللہ فرماندہ ہے جس پیٹ نے تانوں 9 مہینے اپنے اندر جگہ دیتی جس پشت وچ اساں تانوں رکھیا اور جس گود وچ تسی کھیڈ دے رہے ہو اسی ساریاں تے آتش دوزخ حرام کر چھڈیے.
پتہ نہیں کتھوں دیاں دلیلاں تو لئی پھرنا ہے اما آمینہ پاک دے شکم انور وچ حضور رہ کے آئے نے اور حضرت اما آمینہ دے وجود اتے جہنم دی آگ حرام سرکار دی والدہ ماجدہ اتے جہنم دی آگ سرکار دی امی جان دے شکم انور اتے جہنم دی آگ جن کا بیٹا ہے حبیب کبریا ٹائم میرا مکی جاندہ یا اگلی دلیل پیش کرا الشفاء بتعریف حقوق المصطفیٰ قاضی اجاز اندلسی مالکی علیہ الرحمہ دی کتاب انشاءاللہ مزہ آ جائے گا گل سن کے نبی پاک مدینہ شریف دی گلی وچ بیٹھے ہوئے نے سرکار کائنات سرید پہ کھاندے نے ہوا یاکل سریدہ سرکار سرید پہ کھاندے نے سرید عرب دا ایک معروف تے مرغوب کھانا ہے سرکار نو بڑا پسند سی گوشت دیاں بوٹیاں تے شوربا او دے وچ روٹی دے قبلہ چورا کر کے ٹکڑے سٹے ہوندے نے حافظ صاحب جنوں اسی چوری کہنے ہیں گوشت تے شوربے دی یخنی دے وچ حضرات انہوں عرب دے لوگ سرید کہندے نے نبیاں دے سردار سرید پہ کھاندے نے صدقے جاواں نبی پاک علیہ السلام دے کولوں ایک عورت گزری سارے مدینے وچ مشہور ہے کہ اے عورت نعوذ باللہ فاحشہ ہے اور بد زبان تے بد کلامی ہے لوکاں نال گالم گلوچ ہوندی ہے حضرات گرامی انہیں مزاق دے طور تے سرکار دے قریب کھلو کے گیا کہندی یہ اے محمد صلی اللہ علیہ وسلم تسی روٹی پہ کھاندے ہو منوں میں نہیں نال کھواندے ایک لقمہ منوں میں دے دے ہو سرکار نے برتن کیتا نبی بخش صاحب اگے فرمایا لے نہیں تھی یہ تم ہی کھا لے کہندی ہے نہیں جے لج پالا دینا ہی تے او لقمہ دے جڑا منہ وچ پا کے چبا لے آئی ہائے ہائے میں ایک جملے کنج بولا میرے کل الفاظ ہی نہیں میرے کل ہمت ہی نہیں میرے کل فن خطابت ہی نہیں میں ان جملیاں نو کنج پیش کر جاواں ہاں ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے ہاں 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 اے ہوئی ادارے جتھوں منگن والا کدی نہیں سندا ہی نہیں نبی پاک نے جڑا لقمہ چبایا سی حضور نے اگل کے اپنے ہاتھ دی تلی تے رکھ کے اگے کیتا اس بی بی نے جڑی بد زبان تے فاحشہ سے مصطفیٰ دی تلی تو رحمان فریدی صاحب انج کر کے اٹھا کے لقمہ اپنے منہ وچ پایا مدینے دے لوگ کہندے نے اللہ دی قسم جدوں نے مصطفیٰ دے ہونٹاں تے دندا دا چبایا لقمہ اپنے شکم دے اندر میدے وچ اتاریا اوے سیرت بدل گئی کردار بدل گیا پہلے فحاشی وچ مشہور سی پھر حیا وچ مشہور ہو گئی پردہ نشیں ہو گئی صحابیات ولیہ بن گئی میں پوچھنا چاہنا اوے مصطفیٰ دے منہ دا نکلیا ہویا لقمہ اگر ایک گندی عورت نو اچھی عورت بنا دے وے سیرت بدل دے وے تے جس بی بی دے پیٹ وچ مصطفیٰ 9 مہینے گزار کے آئے ہون گے اما آمینہ دے کردار دا عالم کیا جن کا بیٹا ہے حبیب کبریا وہ آمنہ جن کا بیٹا ہے حبیب وہ آمنہ اور عالم فطرت میں بھی جو دین فطرت پڑھ رہی عالم فطرت دی وضاحت کر چکے ہیں فطرت جڑی تواد نال ہوندی ہے اے دا مطلب نیچر خو سرشت مستقل عادت جبلت حضرات انسان دی او طبیعی حالت جدے اللہ انسان نو پیدا کردا ہے ادھر فطرت تے ادھر فطرت سننا میں مصرع اول وچ لکھ کے تے پھر مصرع ثانی وچ رزلٹ کی کڈیا ہے کہ عالم فطرت میں بھی جو دین فطرت پڑھ رہی عالم فطرت میں بھی جو دین فطرت پڑھ رہی عالم فطرت میں بھی جو دین فطرت پڑھ رہی جس نے سجدہ نہ کبھی بت کو کیا وہ
مینا جس نے سجدہ نہ کبھی بت کو کیا، مینا جن کا بیٹا ہے امام حضرات گرامی جناب آمینہ طاہرہ آپ دے شوہر ادوں وصال کر گئے سن دوران سفر جدوں سرکار پیٹ وچ سن۔ حضرات بیوی فوت ہو جائے جوانی وچ تے جڑا کرب اس ویلے بندہ محسوس کردا ہے ہر بندہ نہیں دس سکدا، وہی دس سکدا ہے جنوں دکھ ملیا ہوئے۔ اور بیوی فوت ہو جائے تے مرداں واسطے تے بڑیاں آسانیاں ہوندیاں نے، پری جوانی وچ کوئی عورت بیوہ ہو جائے پیٹ چ بچہ بھی ہوئے، اندازہ لگا سکتی ہو کی مشکلات ہون گیاں۔ پری جوانی عہد شباب، اماں آمینہ پاک دی تقریباً 14 سال عمر شریف تھی جدوں سرکار دنیا تے تشریف لیا، تقریباً 14 سال، یعنی 13 سالاں دی عمر چ تقریباً شادی ہو گئی۔ عرب دیاں بچیاں جلدی قد کاٹ کر لیندیاں سن۔ حضرات حضرت آمینہ بڑیاں روئیاں، لیکن عورت جدوں ماں بننے والی ہوندی ہے نا، وہ پل پل مردی ہے تے پل پل جیوندی ہے۔ ادا آن والا بچہ انہوں امید دلاندا ہے یہ کدی تے جوان ہو جائے گا، کدی تے مشکلات کٹ جان گے، کدی تے سفر آسان ہو جان گے۔ حضرات جناب اماں آمینہ پاک دا در یتیم شہزادہ دنیا تے پھر تشریف لے آیا، 6 سال عمر سی۔ ایک باری اپنے باپ دی قبر تو حضور نو پھران واسطے اماں آمینہ سرکار نو نال لے گئیاں۔ مقام ابابا تے پہنچیاں۔ حضرات اے مکہ شریف تو مدینہ شریف دے رستے وچ مقام سی، اوتھے آ کے حضرت اماں آمینہ دی طبیعت بگڑ گئی۔ سرکار دا کھوٹ کے ہاتھ پھڑیا اور رو کے کہندیاں نے پتر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، مر تے ہر کسی نے جانا ہے، پر میرے وانگوں بھی کوئی فوت ہوئے گا؟ جس طرح میں فوت ہو رہی ہوں، لوکاں دے ذکر مٹ جاندے نے، پر مرن تو بعد بھی میں زندہ رہاں گی، کیونکہ میں پیچھے تینوں چھڑ کے چلی گیا۔ حضرت اماں آمینہ پاک صلاۃ اللہ علیہا رحلت فرما گئیاں۔ 6 سال دا بچہ جدا باپ دنیا تو پہلے جا چکے ہے، جدی ماں فوت ہو جائے، صرف ایک کنیز حبشن ام ایمن نالے کی بجلیاں ڈگیاں ہونگیاں قلب مصطفیٰ تے۔ بہرحال میرے آقا نو اللہ پاک نے پہاڑاں ورگا صبر دے کے کلے ہے۔ حضرات پھر وقت لنگدا رہا، سیدہ آمینہ 20 سال دی عمر شریف اندر وفات پا گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں حضور دی امی جان دی قبر تو گزرنا، سرکار نے سلام محبت پیش کرنے واسطے رک جانا۔ حضرات گرامی سماعت کرنا مستدرک للحاکم وچ موجود ہے۔ ام بریدہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی قال زار النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قبر امہ فی الف مقنع فلم یر باقیا اکثر من یوم اذن او کما قال۔ حضرت جناب بریدہ کہندے نے ایک دہاڑے نبی پاک علیہ السلام 1000 فوجیاں دا لشکر نال لے کے جہاد تو واپس آ رہے سن۔ ادھروں مقام ابابا آ گیا جتھے نبی پاک دی امی جان دی قبر ہے۔ کہندے نے ساری عمر حضور نو روندیاں ویکھیا، پر جس طرح مصطفیٰ لجپال اپنی اماں آمینہ دی قبر تے کھلو کے روئے، اسی کدی بھی حضور نو انج روندیاں نہیں ویکھیا۔ نبی پاک نو پتھر بھی بجے، لوکاں نے گالیاں بھی دتیاں، لوکاں نے جادوگر بھی آکھیا، شاعر بھی آکھیا۔ مصطفیٰ کریم دیاں بیٹیاں نو دکھ دتے، طلاقاں دتیاں۔ سرکار دے بیٹے بھی دنیا تو گئے، سرکار نو انج چھم چھم روندیاں نہ ویکھیا، جس طرح اپنی اماں جان دی قبر تے حضور کھلو کے روئے۔ اور سرکار اکثر
اور اپنی امی جان نو یاد کردے سن کنا لفظاں وچ لو آخری حدیث الحاوی للفتاوی وچوں پڑھن لگا تقریر میری ختم ہو گئی ان علی ابن ابی ان طلق ابن علی رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لو ادرکت والدی او احدہما وانا فی صلاح وفی روایت انا فی صلاة العشاء قد قرأت فیہا بفاتحة الكتاب تنادی یا محمد صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم لعجبتها لبیک او کما قال علیہ السلام جملہ سنیو ٹائم میرا اوور ہو گیا میں پتہ ہے تھوڑا ٹائم بڑا قیمتی ہے پر جڑی گل کرن لگا عقیدے دی درستی واسطے ایک کوئی حضرات گل کفایت کر جائے گی مدت مدید تک مینوں دعاواں دیندے رہو گے اگر ایک گل نال لے گئے اپنی بیوی تک پہنچاؤ اپنے بچیاں تک پہنچاؤ تاکہ کسی دا عقیدہ خراب نہ ہوئے حضرات گرامی سرکار فرماندے نے لوگو میں اپنی ماں دے شکم وچ سا میرے ابا جی چلے گئے پھر میں 6 سال دا سا میری امی جان چلیاں گئیاں آج اگر میرے ماں باپ زندہ ہوندے منوں ویکھ کے پھولے نہ سماندے لوگو اگر میری اماں آمینہ طاہرہ زندہ ہوندیاں اور انا فی صلاۃ العشاء میں نماز عشاء پڑھ رہا ہوندا قد قرأت فیہا بفاتحۃ الکتاب نماز عشاء دے اندر میں سورۃ الفاتحہ دی تلاوت کر رہا ہوندا اور تنادی یا محمد ادھر میری اماں مینوں یا محمد کہہ کے بلاندیاں او لوگو لا جب تہاں لبیک میں نماز والے رب دے حکم نال نماز چھوڑ دا توڑ دا تے دوڑ دا ہاتھ بن کے کہندا نہیں اماں حکم فرما تیرا پتر محمد آ گیا ہے جملہ سنی جے میری یہ گردان میرے اے جملے تینوں مزہ دے جاون پھر شرماویں نہ اللہ تیری ماں نو سلامت رکھے اگر ٹر گئی ہے بشمول میرے اللہ سڑیاں ماما نو جنتاں وچ اونچے کر دے اپنی ماڈل پیار کرن والے ہو کی خیال ہے تہاڈا مصطفیٰ کریم اس مولوی تے راضی ہون گے جڑا 1.5 گھنٹے دی تقریر کر جائے کہ محمد دے والدین جہنمی نے مصطفیٰ دے ماں باپ کافر نے اور سرکار انہوں کو سینے لان گئے آج سنی میری دلیل سرکار نے اپنی امی دے بارے چ فرمایا کہ میں اپنی امی نو کی کہندا لبیک حضرات گرامی مصطفیٰ کریم اور جنہاں نو ڈاکٹر اشرف آصف جلالی کہہ رہے نے لبیک جنہاں نو بابا خادم حسین رضوی کہتے کوا رہے نے لبیک جنہاں نو سنیاں دا بچہ کہہ رہا ہے لبیک جنہاں نو ہر عاشق کہہ رہا ہے لبیک جنہاں نو ہر ولی کہہ رہا ہے لبیک جنہاں نو ہر عالم کہہ رہا ہے لبیک جنہاں نو ہر غیرت مند کہہ رہا ہے لبیک اور جنہاں نو غوث اعظم کہہ رہے ہیں لبیک جنہاں نو داتا علی حجویری کہہ رہے ہیں لبیک جنہاں نو بابا فرید الدین کہہ رہے ہیں لبیک جنہاں نو خواجہ اجمیری کہہ رہے ہیں لبیک اور جنہاں نو مہر علی شاہ کہہ رہے ہیں لبیک جنہاں نو پیر سیال لجپال کہہ رہے ہیں لبیک اور جنہاں نو ملتان والیاں سرکاراں کہہ رہی ہیں لبیک جنہاں نو بریلی والیاں سرکاراں کہہ رہی ہیں لبیک جنہاں نو حسین کہہ رہے ہیں لبیک جنہاں نو حسن کہہ رہے ہیں لبیک جنہاں نو حبشی بلال کہہ رہے ہیں لبیک جنہاں نو ابو ہریرہ کہہ رہے ہیں لبیک جنہاں نو ابو دردہ کہہ رہے ہیں لبیک جنہاں نو ابو ذر غفاری کہہ رہے ہیں لبیک جنہاں نو ابو ایوب انصاری کہہ رہے ہیں لبیک اور جنہاں نو مولا علی کہہ رہے ہیں لبیک جنہاں نو عثمان غنی کہہ رہے ہیں لبیک جنہاں نو حضرت عمر کہہ رہے ہیں لبیک جنہاں نو تاجدار صداقت شہریار محبت ابو بکر صدیق کہہ رہے ہیں لبیک اور جنہاں نو 1,24,000 نبی تے پیغمبر کہہ رہے ہیں محمد عربی لبیک اور سونا لبیک والا مصطفیٰ اپنی ماں نو کہہ رہی ہے اماں جی لبیک ہاتھ کھڑے کر کے لبائی جنہاں نے ہاتھ ہجے بھی تھلے رکھے نے تو انو آکڑ خانی مبارک سانو محمد دی سنا خانی مبارک لبیک
پتر شالا خیر ہوگی اب چک سنی ماں دا پتر ہے اب چک کے کہہ لبیک لبیک نعرہ رسالت سنیو ذرا میں کی لکھی ہے ساری دنیا مصطفیٰ سے پیار کرتی ہے ظہیر ساری دنیا مصطفیٰ سے پیار کرتی ہے ظہیر ساری دنیا مصطفیٰ سے پیار کرتی ہے ظہیر جن سے کرتے پیار ہیں خود مصطفیٰ بول دیو غیرت مند سنیوں بول دے وہ جن سے کرتے پیار ہیں خود مصطفیٰ وہ آمنہ جن کا بیٹا ہے اگلے جمعے وقت تشریف لے آنا ایک اچھے اور سونے موضوع دے نال حاضری ہوئے گی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین